کہندا بلال ہووے جان ہزار جے سونے نبی دے اتوں سٹا میں وار جے کر لو او جو تساں کرنی کار جے پر ہرگز نہ چھڈا کلمہ مدنی سرکار دا ہرگز نہ چھڈا کلمہ مدنی سرکار دا نام محمد والا کالج ٹھار دا اللہ اللہ سن کے امیہ ڈاڈا غصے وچ آمدا مار آواز دو تین نوکر بلامدا مکے تو بار تتی ریت بچھامدا کردہ کٹائی جنہ زور بدکار دا نام محمد والا کالج ٹھار دا اللہ اللہ جسم نو ریت نے جسم کھا لیا ہاں جسم نو کھا لیا لوگوں نے ریت گرمائی نے پتھر دی سل سینے اتے ٹکائی نے لتاں تے سوٹے مارے اور شرم نہ آئی نے پر رب دا پیارا عہد پکار دا نام محمد والا کالج ٹھار دا اے ظالم ڈانگا مار رہے سوٹیاں مار رہے ہیں تشدد کر رہا ہے اللہ اللہ بربریت دا بازار گرم کر رہا ہے میرا بلال کی کہندا ہے اللہ احد اللہ احد اللہ احد اللہ ایک یہ اللہ بے نیاز الحمدللہ الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله صلی اللہ علیہ وسلم باہر چیک کرو لائٹ سڑ گئی ہے باہر چیک کرو کوئی ساتھی باہر جاؤ ارسلہ اللہ بالحق بشیرا ونذیرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد سبحانك لا علم لنا إلا ما علمتنا
إنك أنت العليم الحكيم. أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله تعالى عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الذين قالوا ربنا الله ثم استقاموا تتنزل عليهم الملائكة ألا تخافوا ولا تحزنوا وأبشروا بالجنة التي كنتم توعدون. یا الہی جب تک میرے بدن میں جان رہے میری یہ تمنا ہے کہ میرے لب پہ تیرا قرآن رہے. الہی تو رحیم ہے تو کریم ہے اللہ تیری ذات سب سے عظیم ہے. تو کرم اپنا عطا مولا تیرے کرم پہ ہم کو یقین ہے. سامعین محترم، واجب الاحترام بزرگوں، بھائیوں، عزیز، قابل قدر نوجوان ساتھیوں، پردے اندر بیٹھ کے خطبہ سماعت فرمانے والی معززات مکرمات اسلامی روحانی ماؤں اور بہنوں، جمعۃ المبارک دی ادائیگی واسطے اپنی تمام تر مصروفیات کاروبار چھوڑ کے آنے والے خوش نصیب مسلمانوں، دلی دعا ہے اللہ سبحانہ و تعالی ساڈی سب دی جمعۃ المبارک دی حاضری اپنی بارگاہ اندر قبول فرمائے. ساڈا حاضر ہونا، مل بیٹھنا، جمعہ ادا کرنا، خطبہ سننا سنانا اللہ ساڈی بخشش اور نجات دا ذریعہ بنائے. جس طرح آج جمعہ ادا کرنے واسطے مدنی مسجد اندر جمع ہوئے ہیں، اللہ مدنی پرچم تلے جمع فرمائے، مدنی حوض دا پانی نصیب فرمائے، اور مولا کریم سانو سارے نو مدنی تاجدار دی شفاعت نصیب فرمائے. اللہ تعالیٰ دی جتنی بھی حمد و ثنا بیان کیتی جائے کم ہے. وہ اللہ جو ساری کائنات دا خالق ہے، مالک ہے، رازق ہے، سب نو کھلان والا، سب نو پلان والا، سب دی بگڑی بنان والا، بے شمار درود و سلام، ان گنت لا تعداد بے حد و حساب درود و سلام آقا دو جہاں، پیغمبر آخر الزمان، صاحب قرآن، رحمت للعالمین، سید الاولین والآخرین، امام الانبیاء والمرسلین، جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی واسطے. حضرات، اسلام دی تاریخ اندر کچھ شخصیات ایسیاں نے جنہ دا کردار بڑا ہی مثالی، جنہ دا ایمان، جنہ دا رویہ، جنہ دا کردار اسلام دے صفحات تے، تاریخ اسلام دے صفحات تے سنہری حروف اندر لکھیا گیا، کیونکہ انہوں نے زندگیاں اتنی خوبصورت گزاریاں
انہوں نے ایمان اور اسلام تے استقامت ایسی اختیار کی تھی کہ انہوں دے رویے اور کردار نو تاریخ اسلام نے محفوظ کر لے، جنہ دا قدم قدم مثالی، جنہ دا ہر دن اور ہر رات مثالی، جنہ دا کلمہ پڑھنا مثالی، کلمے تے قائم رہنا مثالی، انہاں عظیم شخصیات وچوں ایک عظیم شخصیت دا تذکرہ کرنا ہے جدے کردار نو تاریخ اسلام نے آج تک محفوظ رکھے ہے اور قیامت تک او دی سیرت نو محفوظ رکھا جائے گا۔ او ہستی کون ہے؟ او با کردار انسان کون ہے؟ او دا نام ہے حضرت بلال بن رباح الحبشی، سب کہو رضی اللہ تعالی عنہ۔ حضرت بلال حبشی دا کردار اسلام نے سنہری حرفاں اندر محفوظ کیتا ہے، کیونکہ کلمہ تو میں بھی پڑھیا ہے، کلمہ تساں بھی پڑھیا ہے، کلمہ بلال نے بھی پڑھیا، مگر اس کلمے تے جیسے استقامت اور جیسی عظیمت سیدنا بلال حبشی نے اختیار کر کے دکھائی، کائنات او دی مثال پیش ہی نہیں کر سکتی۔ او کیڑا ظلم ہے جڑا امیہ نے نہیں کیتا، او کیڑی زیادتی ہے جڑی میرے بلال تے نہیں ہوئی، او کیڑا قہر ہے جڑا میرے بلال تے توڑیا نہیں گیا۔ ہر ظلم سہ کے، ہر سیاتی سہ کے، ہر ستم سہ کے اللہ دی توحید آوازہ بلند کرنے والا، لا الہ الا اللہ دی آواز بلند کرنے والا حضرت بلال بن رباح رضی اللہ تعالی عنہ۔ حضرات کلمہ پڑھیا ہے، پھر اسلام دی قدر کر کے دکھائی، کلمے دی قدر کر کے دکھائی۔ آج دا مسلمان کلمہ بھی پڑھ لیندہ ہے، دو نبریاں بھی کر لیندہ ہے، کلمہ بھی پڑھ لیندہ ہے، سود بھی کھا لیندہ ہے، کلمہ بھی پڑھ لیندہ ہے، جوا بھی کھیل لیندہ ہے۔ آج دا مسلمان کلمہ بھی پڑھ لیندہ ہے، رشوت بھی کھا لیندہ ہے، کلمہ بھی پڑھ لیندہ ہے، ہاں جوئے بھی کھیل لیندہ ہے، دو نبریاں بھی کر لیندہ ہے۔ بلال نے کلمہ پڑھیا اور کلمے دی لاج رکھی اور کلمے نو اپنے سینے اندر محفوظ کیتا۔ اللہ اکبر کبیرہ۔ آئیے توجہ کیجئے اور لوگ جنہاں نے کلمہ پڑھ کے پھر حق ادا کیتا ہے انہاں وچوں ایک شخصیت دا تذکرہ کراں جنہاں نو قرآن نے سابقون الاولون کیا ہے، انہاں وچوں ایک شخصیت دا تذکرہ کراں جنہاں نو قرآن نے مہاجرین کیا ہے، انہاں وچوں ایک شخصیت دا تذکرہ کراں او میرے پیارے بلال حبشی رضی اللہ تعالی عنہ۔ اور وہ لوگ جنہ دے بارے اللہ دا قرآن بولے، مالک کائنات نے جنہ لوگاں دے بارے فرمایا، ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل عليهم الملائكة ألا تخافوا ولا تحزنوا وأبشروا بالجنة التي كنتم توعدون۔ جناب سیدنا حضرت بلال جیدہ ایمان تیرے میرے واسطے مثال بن گیا، مسلمانوں جیدی استقامت تیرے میرے واسطے مثال بن گئی، مسلمانوں جیدہ مزاج تیرے میرے واسطے مثال بن گیا ہے۔ او بلال حبشی رضی اللہ تعالی عنہ بکریاں چران والا، بکریاں دا چرواہا ہے، حبشی نسل دا ہے، کالے رنگ دا ہے۔ اللہ اللہ مسلمانوں ذرا توجہ فرمانا، عرب دے صحراء اندر بکریاں چران والا، مکے دی وادی اندر بکریاں چران والا، مکے دے پہاڑاں تے بکریاں چران والا۔ اللہ اکبر کبیرہ۔ ایک دن میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم نے ویکھ لیا ہے، آپ نے فرمایا وہ بکریاں چران والے کی نائی جی میرا نام بلال بن رباح ہے۔ آپ نے فرمایا یار بھوک لگی ہے، کوئی بکری دا دودھ چوک کے پلا دے۔ اللہ اللہ کوئی بکری دا دودھ چوک کے پلا۔ کہنے لگا جی جڑی میرے کول بکریاں نے انہاں چ کوئی دودھ دین والی نہیں، دودھ دین والی مالک دے گھر اندر نے۔ اللہ
اللہ اللہ اللہ میں کرائے دی بکریاں چرانا, میں اجرت تے بکریاں چرانا, میں مزدوری تے بکریاں چرانا. اے بکریاں میریاں نہیں, بکریاں مالک دیاں نے, میں تے مزدوری تے چرا رہے ہاں. اور انہاں اندر کوئی بکری ایسی نہیں جیدے تھلے دودھ ہوئے. آپ نے فرمایا اور بلال یار انج کرنا, اجازت تے دے دے, اجازت تو دے دے, دودھ اللہ تا کر دے گا. اجازت تو دے دے, دودھ اللہ تا کر دے گا. اللہ اللہ اللہ, اجازت تیرے کو لینا ضروری ہے تے دودھ دا انتظام میں اللہ کو کراواں گا, میرا مالک دودھ دا انتظام کرے گا. کہندا سونےو میں تے صحیح صحیح گل دسی ہے نا, انہاں بکریاں دے تھلے دودھ کوئی نہیں, انہاں بکریاں چوں کوئی بکری دودھ دین والی نہیں. ہاں ہاں جے تسی اصرار کر دیو نا, اللہ اکبر کبیرہ, میں انکار نہیں کردا, جڑی بکری چاہندے چو لو, مگر دودھ کوئی نہیں, میری گل تے یقین کر لو. آپ نے فرمایا اجازت دینا ہے جی, بالکل میں اجازت دینا چلو. میرے پاک نبی نے ایک بکری دی کنڈ تے ہاتھ پھیریا ہے, او دے حوانے نو ہاتھ لایا, اللہ پاک نے دودھ دیاں چلاراں جاری کر دتیاں. جن نے کدے دودھ نہیں سی دیتا او دا حوانہ لبریز ہو گیا. اللہ اللہ انج لگدا سی جویں سجر سوئی بکری ہے, اے دے تھلے تے دودھ مکدا ہی نہیں. میرے پاک نبی دے ہاتھ لگے برکتاں والے. کس نبی دے ہتھاں دی برکتاں نے جدے بارے اللہ دا قرآن کہندا ہے وما ارسلناک الا رحمۃ للعالمین. جس پیغمبر دے بارے اللہ دا قرآن کہہ رہا ہے وما ارسلناک الا رحمۃ للعالمین. جس نبی نو اللہ پاک نے رحمت للعالمین فرمایا ہے, رحمت عالم دا لقب عطا فرمایا, جہانہ دی رحمت جنو اللہ نے فرمایا, اس نبی نے ہاتھ لایا, اللہ اللہ دودھ دا اللہ نے انتظام کر چھڑیا ہے. ان گل سننے والی لوگو اللہ اکبر کبیرہ. اگلا دن بھی آیا, اگلا دن بھی آیا. ایک دن میرے پاک نبی نے فرمایا بلال یار دودھ دی ضرورت پہ گئی ہے. کہندا سونیا دودھ دین والی بکری کوئی نہیں, میں اجازت دینا چو تسی آپ ہی لاؤ. اللہ اللہ اللہ, اج بلال بڑے بڑے تجسس دے نال اللہ اکبر کبیرہ بڑی ٹو دے نال ویکھ رہا ہے ایک کون ہے, ایک کیسا بندہ ہے, ادھر رویہ کیسا ہے, ادھر احوال کیسے نے. اللہ اللہ اللہ, تے آپ دعوت اسلام تے دے چکے سن نا, کلمے دا پیغام تے دے چکے سن نا, آپ دس چکے سن میں اللہ دا نبی بن کے آیا, اللہ دا رسول بن کے آیا, اللہ دا پیغمبر بن کے آیا. آپ نے بکری نو ہاتھ پھیریا, حوانے نو ہاتھ لایا, دودھ ہو گئی, آپ چوئی جا رہے نے, دودھ برتن اندر جمع ہو رہا ہے, ایمان میرے بلال دے سینے چ جمع ہو رہا ہے. دودھ برتن اندر اتری جا رہا ہے, ایمان بلال دے دل اندر اتری جا رہا ہے. اللہ اللہ اللہ, آخر لوگوں میرے بلال نو یقین ہو گیا اے عام انسان نہیں, اے اللہ دا رسول ہے تے سچا رسول ہے, اے اللہ دا نبی ہے تے سچا نبی ہے. اللہ اللہ اللہ, میرے بلال نے اقرار کر لیا اشہد اللہ الہ الا اللہ. آج میں کلمہ پڑھا مینوں کوئی دکھ نہ پہنچے, آج تسی کلمہ پڑھو کوئی تکلیف نہیں آندی, کوئی سانو پوچھن والا نہیں, کوئی سانو تنگ کرنے والا نہیں. مسلمانوں میرے بلال نے اس دور اندر کلمہ پڑھیا ہے, جو کلمہ پڑھنا جان جوکھا اندر پان دے متراف, کلمہ پڑھنا اپنی جان نو خطریاں چ پان والی گل. اللہ اللہ اللہ, اے سارے خطریاں دے نال ٹکر لے کے میرے بلال نے کلمہ پڑھیا ہے, انہاں سارے خطریاں دے نال ٹکر لے کے میرے بلال نے کلمہ پڑھیا ہے. کلمہ پڑھیا تے کلمے دا حق ادا کر چھڑیا ہے. اللہ اکبر کبیرہ. حضرات توجہ فرمانا, ذرا توجہ فرمانا, میرے بلال حبشی نے کلمہ پڑھیا, اے دے مالک امیہ بن خلف نو پتا چل گیا ہے, امیہ کافر نو پتا چل گیا ہے کہ میرا خریدیا غلام محمد دا کلمہ پڑھ رہا ہے, لات و منات دا انکار کر رہا ہے, عزا تے حبل دا انکار کر رہا ہے. انہوں پتا چل گیا اللہ اکبر کبیرہ, بلال نے لات و منات دا انکار کر چھڑیا ہے, عزا تے حبل دا انکار کر چھڑیا ہے. آسمان والے رب دی پوجا کردا ہے, آسمان والے رب دا اقرار کردا ہے, لا الہ الا اللہ.
سیدنا بلال حبشی نے کلمے دا اقرار کر لیا ہے. امیہ بے ایمان نو پتا چلیا ہے, امیہ لعین نو پتا چلیا ہے. اللہ اکبر کبیرہ, میرے بلال دا دشمن بن گیا ہے. بلا کے کہندا او بلال مینوں پتا چلیا ہے تو محمد دا کلمہ پڑھ چکے ہے. او بلال مینوں پتا چلیا ہے تو آسمان والے رب دی پوجا کرنا ہے. او بلال مینوں پتا چل گیا ہے تو اللہ نو مشکل کشا سمجھنا ہے, تو اللہ ہی نو حاجت روا سمجھنا ہے. بلال مینوں پتا چل گیا ہے اللہ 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 تو اپنا ہاتھ آمنہ دلال دے ہاتھ اندر دے چکے ہیں, محمد دی غلامی اختیار کر چکے ہیں. اللہ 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 کہندا امیہ تینوں مل لے آیا میں, بیٹھے نکمے نو اناج کھوایا میں, او پڑھ لے آئے کلمہ آج پتہ پایا میں. حضرت بلال اگوں آہو پکار دا نام محمد والا کالج ٹھار دا. مینوں پتا چلیا ہے تو محمد دا کلمہ پڑھ لیا ہے, انکار نہیں کیتا, کلمے نو چھپایا نہیں, کلمے نو دبایا نہیں. اللہ اللہ اللہ. حضرات توجہ فرماؤ, حضرات توجہ فرماؤ. سیدنا بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ کھلے حوصلے نال فرمایا ہاں امیہ میں کلمہ پڑھ لیا ہے, میں محمد عربی نے اپنا رہبر من لیا ہے, رہنما من لیا ہے, مقتدا من لیا ہے, آسمان والے اللہ نو حاجت روا مشکل کشا من لیا ہے. اللہ اللہ اکبر کبیرہ. اللہ باجو کوئی نہیں مشکل کشا قرآن کو لو پوچھ بندیا. ہاں ساری دنیا دا حاجت روا قرآن کو لو پوچھ بندیا. روزی سب نو یو کردا عطا قرآن کو لو پوچھ بندیا. اے چڑیاں جانوراں نو بھی اللہ خود پالدا. عقیدہ بنا لو, عقیدہ بنا لو, عقیدہ بنا لو. اے چڑیاں جانوراں نو بھی اللہ خود پالدا. کوئی بھی شریک نہیں اس دے کمال دا, کوئی بھی شریک نہیں اس دے کمال دا. روزی پتھراں چ دیندا جے پچا قرآن کولو پوچھی بندیا. اکو اللہ, اکو اللہ, اکو اللہ سارے آندا مشکل کشا قرآن کولو پوچھ بندیا. اللہ اللہ اللہ. امیہ نے سنیا بڑا غصے وچ آ گیا ہے. اللہ اللہ اللہ. حضرات توجہ فرمانا, توجہ فرمانا. امیہ ظالم دھمکیاں لاندا ہے, کہندا امیہ سنو بلال سہاریا چھڈ دیو کلمہ نت جائیں گا ماریا. اللہ اللہ اللہ. چھوڑ محمد تائیں تے بچ جا سہاریا. بتاں نو پوج لے آکھاں آخری وار دا اے نام محمد والا کالج ٹھار دا. اللہ اللہ اللہ. اے امیہ دی دھمکیاں نے, او کلمہ چھڑ دے بچ جا, جان بچا لے ورنہ جانوں مار دیاں گا, جانوں مار دیاں گا, سیک سیک کے مرے گا, تڑپا تڑپا کے ماراں گا. میرے بلال کی کہندے نے, کہندا بلال ہووے جان ہزار جی پاک نبی دے اتوں سٹا میں وار جے. کہندا بلال ہووے جان ہزار جے سونے نبی دے اتوں سٹا میں وار جے. کر لو او جو تساں کرنی ہے کار جے, پر ہرگز نہ چھڈا کلمہ مدنی سرکار دا. ہرگز نہ چھڈا کلمہ مدنی سرکار دا اے نام محمد والا کالج ٹھار دا. اللہ اللہ اللہ. سن کے امیہ ڈاڈا غصے وچ آمدا, مار آواز دو تین نوکر بلاوندا, اے مکے تو بار تتی ریت بچھاوندا, کردا کٹائی جنہ زور بدکار دا اے نام محمد والا کالج ٹھار دا. اللہ اللہ
اللہ جسم نو ریت نے جسم کھا لیا ہاں جسم نو کھا لیا لوگوں نے ریت گرمائی نے پتھر دی سل سینے اتے ٹکائی نے لتاں تے سوٹے مارے اور شرم نہ آئی نے پر رب دا پیارا عہد پکار دا نام محمد والا کال جے ٹھار دا اے ظالم ڈانگا مار رہے سوٹیاں مار رہے ہیں تشدد کر رہا ہے اللہ اللہ بربریت دا بازار گرم کر رہا ہے میرا بلال کی کہندا ہے اللہ احد اللہ احد اللہ احد اللہ ایک ہی ہے اللہ بے نیاز اللہ ایک ہی ہے ظالمہ جنہ مارنے ہی مار لے توڑ دے لتاں اللہ ایک ہی ہے انگ انگ جدا کر دے یاد رکھی اللہ ایک ہی ہے اللہ اللہ جویں جویں ظالم ظلم کر رہا ہے میرے بلال دا ایمان اوے مضبوط ہوندا جا رہے ہیں جویں پٹھے دے اندر اٹ نو جنہ سیکا دئیے نا تپا دئیے اللہ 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 جنہ بھی مٹی دے برتن نو زیادہ سیک ملدا ہے اتنا زیادہ مضبوط ہوندا ہے اللہ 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 مالک کائنات نے فرمایا اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی لہم مغفرۃ واجر عظیم اللہ پاک نے فرمایا ان ایمان والے نو میں آسما کے ویکھیا ہے اے نبی دے یاراں نو میں آسما کے ویکھیا ہے اے نبی دے سجنا نو میں آسما کے ویکھیا ہے طرح طرح دی مشکل اندر پا کے ویکھیا ہے طرح طرح دی مشقتاں اندر مبتلا کر کے ویکھیا ہے اللہ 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 او لوگوں بڑیاں بڑیاں تنگیاں آئیاں بڑیاں بڑیاں تکلیفاں آئیاں مگر ڈولے نہیں ڈگمگائے نہیں ڈولے نہیں ڈگمگائے نہیں بلکہ جنہ ظلم زیادہ ہوندا ہے اونا ایمان بھی مضبوط ہو جاندہ ہے جنہ ظالم امیہ ظلم زیادہ کر رہا ہے میرے بلال دا ایمان بھی اتنا زیادہ مضبوط ہوندا جا رہا ہے اللہ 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 کسے پیار والے پیار دی گل کیتی ہے کہے بلال اے سینے پتھر توجہ کہے بلال او کافرو سن لو امیہ سن لے کہے بلال اے سینے پتھر اور جڑی سلا میرے سینے تے رکھی آئی آج جڑا پتھر دا ٹھیلا میرے سینے تے رکھی آئی کہے بلال اے سینے پتھر مینو پھول گلاب دسیندا تے واہ واہ پیار محمد والا واہ واہ پیار محمد والا مینو لولو لذتاں دیندا اللہ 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 امیہ ظالمہ تیرے پتھر دیئے تکلیفاں کوئی نہیں جدو کلمہ پڑھ لے آئے میری موت بھی آئے تے کلمے تے آئے گی میری جان جائے گی تے کلمے تے جائے گی میں نے تیرے پتھران دے خوف کوئی نہیں تپتی ریتان دا خوف کوئی نہیں اللہ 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 مسلمانوں فیصلہ آبادیوں سنو پاکستانیوں سنو اے جے ایمان اے جے ربنا اللہ دا نعرہ ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم الملائکۃ الا تخافوا ولا تحزنوا وابشروا بالجنۃ التي کنتم توعدون جنیا بھی تکلیفاں آئیاں نے جن نے بھی دکھ آئے نے پردہ پرواہ نہیں کی تھی اللہ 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 اویہ نے ظلم دی اخیر کر دیتی ہے مگر میرے بلال حبشی نے بھی کلمہ پڑھ کے کلمہ الوفا دی اخیر کر دیتی ہے سبحان اللہ آؤ لوگوں سنو ذرا کون لوگ نے جنہ دے بارے اللہ دا قرآن کہندا ہے انہا اعلان کیتا ربنا اللہ دا کہ ساڈا رب اللہ پروردگار اللہ کھلانے پلانے والا اللہ دنیا دا نظام چلانے والا اللہ اللہ دی ربوبیت دا اعلان کیتا ہے پھر ڈٹ گئے ظلم دی ہر ہنیری دنال ٹکرا گئے اللہ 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 اونا دتیاں نے جانا نالے مال دیتے نے
ताइयों रब ने भी रुतबे कमाल दिते ने। ओना दितियां ने जाना, ओना दितियां ने जाना, ओना दितियां ने जाना, नाले माल दिते ने। ताइयों रब ने भी रुतबे कमाल दिते ने। अल्लाह अल्लाह अल्लाह। हबशी नू वेख लो जरा भी नहीं डोलिया, हबशी नू वेख लो जरा भी नहीं डोल। ओ केड़ा जुल्म है जेड़ा मेरे बिलाल ते नहीं होया, मगर मेरा हबशी डट गया है। अल्लाह अल्लाह अल्लाह। हबशी नू वेख लो जरा भी नहीं डोलिया, हबशी नू वेख लो जरा भी नहीं डोलिया। तपदियां कोलिया ते हौली नहीं सी बोलिया, कोलिया ते लेट के भी हौली नहीं सी बोलिया। किवें सानू हौसले बिलाल दिते ने, किवें सानू हौसले बिलाल दिते ने। ताइयों रब ने भी रुतबे कमाल दिते ने, ताइयों रब ने भी रुतबे कमाल दिते ने। आका दे इशारे ते कुर्बान हो गए। साडे मुसलमान ने कुर्बानी ते बकरा की कर लिया है, छतरा की जबा कर लिया, दोबारा मसीत ही नहीं आया, नमाज़ा ही छड़ गया है। कहंदा मैं जन्नत दे टोकन तार आया, मैं जन्नत दी कीमतां बकरे दी शक्ल च तार आया। अल्लाह अल्लाह अल्लाह। ओ कलमा पढ़ने वालिया सुन जरा, जिन्ना कलमा पढ़िया है अल्लाह अल्लाह, सिर्फ कलमा ही नहीं पढ़िया, तन मन भी दीन तो कुर्बान कर छड़िया है, तन मन ते धन भी दीन तो कुर्बान कर छड़िया। आका दे इशारे ते कुर्बान हो गए, आका दे इशारे ते कुर्बान हो गए। जन्नतां दे ओना लई ऐलान हो गए, कारोबार बीवी बच सब वार दिते ने। ताइयों रब ने भी रुतबे कमाल दिते ने, ताइयों रब ने भी रुतबे कमाल दिते ने। अल्लाह अल्लाह अल्लाह। मोडे सफरां दे विच जिन्ने मोडे हाथ चाया है, गल सिद्दीक दी भी कर जावां रसी अल्लाह तआला नो। अल्लाह अल्लाह। सफरां दे विच जिन्ने मोडे हाथ चाया है, सप भावें डंग मारे पैर नहीं हलाया है। सफरां दे विच जिन्ने मोडे हाथ चाया है, मोजी भावें डंग मारे यार नहीं जगाया है, यार नहीं जगाया है। अज भी ओ मदनी दे नाल सुते ने, अज भी ओ मदनी दे नाल सुते ने। ताइयों रब ने भी रुतबे कमाल दिते ने। मेरे बिलाल ने कलमा पढ़िया है। लोग एक वेला सीना लोग ठुड्डे मार दे सन, पैरों च रस्सियां पा पा के मक्के दियां गली अंदर घसीटिया कर दे। जो कलमा पढ़ लिया है, मेरे उमर जैसा बहादुर इंसान, मेरे उमर जैसा जरी इंसान, दलेर इंसान, अल्लाह अल्लाह अल्लाह। मेरे बिलाल दी किन्नी कदर कीती है, मेरे बिलाल दा किन्ना अदब ते एहतराम कीता है। बिलाल आ रहे होंदे सन, उमर फरमा के जा सैयदना, वो देखो हमारा सरदार आ रहा है, वो देखो मेरा सरदार आ रहा है, मेरा आका बिलाल आ रहा है। सुभान अल्लाह सुभान अल्लाह। उमर फारूक जैसी हस्ती भी मेरे बिलाल को सैयद ना कह के पुकार रही है कि मेरा आका आया, मेरा सरदार आया। ये शाना कुर्बानियां दे नाल मिलियां, ये असमता कुर्बानियां दे नाल मिलियां। अल्लाह अकबर कबीरा। आओ आओ। एक दिन मेरे पाक नबी जनाब मोहम्मद सल्लल्लाहु ताला अलैहि वसल्लम ने फरमाया बिलाल जी या रसूल अल्लाह। आपने फरमाया बिलाल यार मैं रात जन्नत दी सैर कीती वे, जन्नत दी सैरां कीतियां, मैं बागों बहार दी सैरां कीतियां, मैं जन्नत दे बागां दी सैरां कीतियां, मैं जन्नत दे पार्कां दी सैरां कीतियां। सैर करदियां मैनूं इंज लगदा सी जिवें कोई बंदा मेरे आगे आगे चल रहा है, मेरे अगे अगे पैदल जा रहा है। अल्लाह अल्लाह अल्लाह। नजर कोई नहीं आया, मैं फरिश्ते नूं पुछया है, जबरील नूं पुछया है, जबरील बंदा कौन है जेड़ा मेरे आगे आगे चल रहा है? अल्लाह अल्लाह अल्लाह। आका जी तुहाडे तो पहले जन्नत कौन आ सकता है? कोई नहीं आ सकता। सब तो पहले जन्नत अंदर दाखिल होना है आमिना दे लाल ने होना है, कमली वाले तो पहले कोई जन्नत आ सक। बोलो तुहाडे तो पहले कौन आ सक? फरमाया आवाज कैसी आ रही है? महाजिल खशवा, आवाज कैसी है? दसिया गया सोनिया हाजा बिलाल यमशी अमामका, ये बिलाल तेरे आगे आगे चल रहा है, बिलाल के कदमों की आवाज आपको जन्नत में सुनाई जा रही है। फरमाया बिलाल किथे? दसिया गया सोने ते मक्के दी गलियां च चल रहे, रब नूं प्यारा इन्ना लगदा है अल्लाह बिलाल हबशी दे कदमों की आवाज़ जन्नत अंदर पहुंचा रहा है।
عزت ہو تو ایسی ہو، وقار ہو تو ایسا ہو، ہاں ہاں پیار ہو تو ایسا ہو، عظیمت ہو تو ایسی ہو، استقامت ہو تو ایسی ہو. ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا، دوسرا مقام فلا خوف علیہم ولا هم يحزنون. اللہ ذوالجلال نے فرمایا، مالک کائنات نے فرمایا انہوں کوئی خوف نہیں ہوئے گا، کوئی خطرہ نہیں ہوئے گا، کوئی غم نہیں ہوئے گا. اللہ انہاں دا حامی تے ناصر ہو جائے گا. جنہاں نے کہا ربنا اللہ، اللہ ساڈا رب ہے، پھر او دے تے ڈٹ گئے. اللہ ساڈا رب ہے، او دے تے قائم ہو گئے، مضبوط ہو گئے. اللہ اکبر کبیرہ. مسلمانوں اللہ پاک نے میرے بلال نو کی عظمت عطا فرمائیاں. چلدا زمین تے وے قدماں دی آوازاں بہشت اندر پہنچ رہیاں نے. چلدا زمین تے وے قدماں دی آوازاں بہشت اندر. اللہ اللہ اللہ. اور جنوں لوگ ٹھڈے مار دے سن اج او دے قدماں دی آوازاں عرشاں تے پہنچ رہیاں نے. قربانیاں دتیاں نے، کلمہ پڑھے تے کلمے دی لاج رکھ کے دکھائی، کلمے دے تقاضے پورے کر کے دکھائے. ساڈے طرح نہیں کلمہ بھی پڑھ لیا تو سارے 2 نمبر کم کیتی جانے، جھوٹ بھی بولی جانے ہیں، دا بھی لائی جانے ہیں، چوریاں بھی کیتی جانے ہیں، ملاوٹ بھی کیتی جانے. نائی کلمہ پڑھے آئے تے کلمے دی لاج رکھ کے دکھائی. اللہ اکبر کبیرہ. آؤ آؤ. پھر اللہ نے منصب کی عطا فرمایا، اللہ نے اعزاز کی عطا فرمایا، اللہ نے رتبہ میرے بلال حبشی نو کی عطا فرمایا. جیڑی مسجد دا امام کملی والا، جیڑی مسجد دا خطیب میرا مصطفیٰ، جیڑی مسجد دا خطیب میرا کملی والا ہے، اس مسجد دا مؤذن بلال بن گیا. جیڑی مسجد دا امام تے خطیب آمینہ دلال، اس مسجد دا مؤذن حضرت بلال. جڑی مسجد دا امام تے خطیب آمینہ دلال بنیا، اس مسجد دا مؤذن حضرت بلال بنیا. اللہ اللہ اللہ. حضرات توجہ فرماؤ، توجہ فرماؤ ذرا. میں صدقے جاواں، قربان جاواں. اللہ پاک نے کنیاں شاناں عطا فرمائیاں. سبحان اللہ سبحان اللہ. شہراں وچوں شہر نہیں مدینے نال دا، کوئی امن والا شہر نہیں مدینے نال دا. اللہ اللہ. مؤذن ہزارہ، مؤذن ہزارہ پر بلال کوئی نہ، آمینہ دلال جے لال کوئی نہ. مؤذن ہزارہ پر بلال کوئی نہ، آمینہ دلال جے لال کوئی نہ. غلاب بھی نہیں آپ دے پسینے نال دا، غلاب بھی نہیں آپ دے پسینے نال دا. شہراں وچوں شہر نہیں کوئی مدینے نال دا. مؤذن ہزارہ پر بلال کوئی نہ، آمینہ دلال جے لال کوئی نہ. میرا بلال اتنا قیمتی بن گیا ہے. اللہ اللہ اللہ. اتنا قیمتی بن گیا. آؤ لوگوں سنو ذرا. مسجد نبی دا بانگا، میرے پاک نبی نو جگان والا، میرے نبی نو نماز دی دعوت دین والا، میرے نبی نو نماز واسطے بلان والا، میرے نبی دے گھر دا نگران بن گیا، میرے نبی دے گھر دا چوکیدار بن گیا، میرے نبی دے گھر دا نگران بن گیا بلال رضی اللہ تعالیٰ عنہ. اللہ اللہ اللہ. او دی اذاناں اللہ نو پسند، اللہ دے رسول نو پسند. اللہ نو پسند، اللہ دے. مکہ فتح ہویا نا، مکہ فتح ہویا. آہا بڑی خوشی نبی پاک نو، بڑی خوشی ہوئی نبی پاک نو کہ اج مکے دا کنٹرول مل گیا. او مکہ المکرمہ جی دے وچوں نبی پاک کافراں دے ستائے نکلے سن. کافراں دے او مکہ مکرمہ جی دے وچوں نبی پاک کافراں دے ستائے نکلے. او مکہ مکرمہ جتھوں نبی پاک انہاں ظالماں دیاں زیادتیاں دے ستائے نکلے. او مکہ مکرمہ جتھوں میرے پاک نبی آنسو بہا کے نکلے، اتھرو بہا کے نکلے. اللہ اللہ اللہ. نالے مدینے ول جا رہے سن، ہجرت کر کے جا رہے سن، تے نالے پیچھے مڑ مڑ کے مکے ول ویندے سن. تے بابا شمشان کہندا کی کہندے سن؟ چاندا سی دل ایتھے پڑھدا نمازاں میں، لوگاں دے کنی پوندا نیک آوازاں میں. اللہ اللہ اللہ. لوکاں دے کنی پوندا
نیک آوازاں میں، پر قوم نہیں پیارے تیری نیک خمیر دی، چوک وسندی ڈٹھی جگاں دے پیر دی۔ ٹر پیا مہاجر اکھی ہنجو نے کیریاں، چک لیاں اللہ تو رزق دیاں ٹیریاں، ہن کرساں نہ کرساں سنیاں زیارتاں تیریاں۔ اللہ اکبر کبیرہ۔ میرے پاک نبی 8 سال پہلے رو کے نکلے سن، آنسو بہا کے نکلے سن۔ 8 سال اندر اللہ نے میرے پاک نبی نو ایک فوج عطا فرمائی، ایک سپاہ عطا فرمائی، ایک فورس عطا فرمائی۔ اللہ پاک نے 8 سال دے اندر میرے پاک نبی نو سنگی عطا فرمائے، ساتھی عطا فرمائے، لشکر بن گیا، فوج بن گئی۔ 8 سالاں تو بعد نبی پاک فاتح بن کے مکے آئے نا۔ اج بڑے بڑے مکے دے کافر ڈول رہے نے، بڑے بڑے کمب رہے نے۔ اج محمد گن گن کے بدلے لے گا، اللہ اللہ اللہ۔ اج آمنہ دلال گن گن کے بدلے لے گا۔ جڑی اساں زیادتیاں کیتیاں محمد نال، اج زیادتیاں دے بدلے چکانے پین گے۔ جڑی اساں آمنہ دلال نال زیادتیاں کیتیاں نے، اج محمد بدلے چکائے گا۔ میں صدقے جاواں، قربان جاواں، مکے اندر داخل ہوئے نا، کوئی صحابہ جذباتی ہو گئے، جذباتی ہو کہنے لگے الیوم یوم الملحمہ، الیوم یوم الملحمہ۔ اج کیما کرن دا دینے، بوٹیاں کرن دا دینے، اج انہاں کافراں دے پرخشے اڑا دیاں گے۔ میرے محبوب نے فرمایا یار انج نہ کہو، نہ یار نہ انج نہ کہو یا رسول اللہ، اے نہ کوئی سارے نال خیر کیتی ہے، اے نہ کہیے۔ آپ نے فرمایا نہیں تسی کہو الیوم یوم المرحمہ، الیوم یوم المرحمہ۔ اج رحم کرندہ دینے، اج معاف کرندہ دینے، اللہ اللہ اللہ۔ اج معافیاں دلال کرندہ دینے، معاف کرندہ دینے۔ مسلمانوں اتنا بڑا خوشی والا دہاڑا ہے، اتنا بڑا خوشیاں والا دن آیا ہے، یہ توجہ کرو گھر سمجھ آ جائے گی۔ آپ دی آواز بلند ہوئی، آپ نے فرمایا او لوگوں میرا بلال، کنو یاد کیتا ہے سونے نے؟ بلال، میرا بلال کتے؟ آقا جی میں حاضر ہوں۔ بلال قریب آ جی یا رسول اللہ، فرما جنا چڑھ جا کعبے تے، چڑھ جا جے کعبے دی چھت تے، تیرے نال زیادتیاں کرن والے اج تھلے کھڑے ہون گے، بلال تینوں اونچا کھڑا کراں گا۔ جنہ تیرے نال زیادتیاں کیتیاں، تیرے پیراں نوں رسیاں پا کے مکے دیاں گلیاں اندر گھسیٹیا جاندا سی، او تاڑیاں مار دے سن تے نالے ہس دے سن، واہ واہ بلال نوں سزاواں میریاں کلمہ پڑھدیاں۔ اج او سارے تھلے کھڑے ہون گے۔ بلال چھت تے چڑھ کے کہنا جڑے تیری آواز دا اللہ احد دا آواز پسند نہیں سن کر دے، لا الہ الا اللہ دا جملہ پسند نہیں سن کر دے، اج انہاں کافراں دے کناں دے پردے پاڑ دے، اج کعبے دی چھت تے کہہ کے گئے اللہ اکبر، اللہ اکبر، اللہ اللہ اللہ۔ یارو کیسی اذان ہوئے گی؟ میرے مصطفیٰ سن رہے نے، نبی پاک دے صحابہ سن رہے نے، بلال کعبے دی چھت تے کھڑا ہو کے اذان کہہ رہے ہیں۔ ایک کعبے دی چھت تے بلال نو کون لے گیا؟ ایمان لے گیا، ایمان لے گیا، استقامت لے گئی، عصمت لے گئی، بلندی لے گئی۔ اللہ اکبر کبیرہ۔ بڑے بڑے چودھری نیچے کھڑے نے، بڑے بڑے سردار ابن سردار نیچے کھڑے نے، بڑے بڑے محلہ والے نیچے کھڑے نے، اور بلال جنوں گلیاں چ گھسیٹیا جاندا سی او کعبے دی چھت تے کھڑا ہے۔ سردار تھلے، بلال اتے کھڑا ہے، چودھری نیچے کھڑے میں، بلال اونچا کھڑا ہے۔ اللہ اللہ اللہ۔ لوگ اللہ پاک نے اتنی شاناں عطا فرمائیاں، اتنی عظمتاں عطا فرمائیاں، میں صدقے جاواں، قربان جاواں۔ سونو شان بلال سہارے دا، میرے اپنے بنائے جملے، سونو شان بلال سہارے دا، جن نے ساتھ نہیں چھڈیا پیارے دا۔ سونو شان بلال سہارے دا، جن نے ساتھ نہ چھڈیا پیارے دا۔ اتے پتھر تھلے
अंगारे ने, उत्ते पत्थर थले अंगारे ने, असहाब नबी दे प्यारे ने, जिन्ना तन मन दीन तो वारे ने। अल्लाह अल्लाह, मेरे प्यारे बिलाल हबशी रजी अल्लाह ताला, मुसलमानों बड़ी प्यारी जिंदगी गुजारी, बड़ी खूबसूरत जिंदगी गुजारी, तकवे वाली जिंदगी गुजारी, ईमान वाली जिंदगी गुजारी, ज़ुहद वाली जिंदगी गुजारी, इस्तिकामत वाली जिंदगी गुजारी, अजीमत वाली मेरे बिलाल ने जिंदगी गुजारी। अल्लाह अल्लाह अल्लाह। हजरात तवज्जो फरमाओ, जरा तवज्जो फरमाओ, मेरे पाक नबी दे नाल न रहने वाले, मेरे पाक नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम नाल मोहब्बतां करने वाले। एक सफर च ना नबी पाक बिलाल नूं नाल लै के फरमाया, बिलाल तू सवेरे जगाना सी, सौण लगे आ ते जो फजर होए सन जगा दी। ठीक है यार रसूल, सौ जाओ। सारे सौ गए ते बिलाल जागदा रहा। फजर करीब आई ना, तो एवं नींद जी आई, तो कचावे टेक ला के ना इंज बह गए, कोई नहीं मैं हजूर नूं जगा लांगा। इंज टेक ला के बैठे तो नाल ही अख लग गई, अख लग गई। सूरज निकल आया, सूरज दियां छावां वज़ुहा मुखड़े ते पईयां, मेरे पाक नबी दे चेहरे पर अनवार ते पईयां। आप नूं जाग आई, सूरज चढ़ आया। ओ बिलाल एक ही कीता ही हो या रसूला, जिन्हें तुहानू सवाया उन्हें मैनू भी सवा छड़िया, जिन्हें तुहानू सवाया उन्हें मैनू भी सवा छड़िया। मेरा भी अपने आप ते कंट्रोल न रहा, मैं अपने आप ते काबू न पा सकिया। सोने जिन्हें तुहाडे ते नींद गालिब की, उन्हें मेरे ते भी नींद गालिब कर दी है। अल्लाह अल्लाह अल्लाह। मेरे पाक नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम ने उठ के उस वेले नमाज अदा कर ली। अल्लाह उम्मत नूं पैगाम मिल गया, घबराना नहीं। जे किसी वक्त ऐसा हो जाए, अख लग जाए, लेट जाग आए, तो घबराना नहीं, नमाज छड़नी नहीं, उस वेले ही जो उठे उस वेले छड़नी नहीं जो तो टाइम ही नहीं रह गया, नंगे टाइम हुण की पढ़नी और नहीं जो जाग आ गई पढ़, लेकिन इनू रूटीन ना बना, लेकिन इनू बोलो इनू लेट पढ़न की रूटीन ना बना, पढ़ जो जाग आई पढ़ ले। हजरात बिलाल कितना कीमती है, मैं सदके जावा कुर्बान जावा। तवज्जो दे नाल सुनदे जाना, तवज्जो नाल सुनदे जाना। मेरे आका दुनिया तो तशरीफ ले गए, इतना सदमा मेरे बिलाल ने 12 रबीउल अव्वल वाले दिन, इतना दुख नबी पाक ने होया है। अज पाकिस्तानियां मेरे तेरे मुल्क अंदर लुड़ियां पाइयां जांदियां, भंगड़े पाए जांदे, खुशियां मनाइयां जांदियां। अल्लाह दी कसम है, जे किते तू 12 रबीउल अव्वल दे बारे हिस्ट्री पढ़ लवे कि 12 रबीउल अव्वल मदीने की होया है, नबी पाक दे सहाबा रोंदे नजर आएंगे, चीखते नजर आएंगे, और तो हो रह गए। नबी पाक दे अपने नवासे हसन हुसैन रोंदे नजर आए, आप दी बेटी फातिमा रोंदी नजर आएगी। अल्लाह अल्लाह अल्लाह। जो मदीने अंदर कहराम मच गया है, अल्लाह दे रसूल दुनिया ते नहीं रहे, अल्लाह दे रसूल सानू छोड़ के चले गए, रहमते कायनात दुनिया तो चले गए। आका सल्लल्लाहु अलैहि वसल्लम ने वफात पा ली है। अल्लाह अकबर कबीरा। बिलाल हबशी ने इन्ना सदमा पहुंचा है, अपना समान मोढे ते रखिया, अपनी पोटड़ी मोढे ते रखी है ना, जा रहे बिलाल। मदीने वाले दौड़े हजरत अबू बकर कोले, अबू बकर यार की बन गया है, आका भी छड़ के बिलाल भी जा रहा है। और वेख बिलाल मक्का मदीना छड़ी जा रहे है। सिद्दीक अकबर दौड़े दौड़े आए, आके कहते बिलाल यार जिते ना कर, आका दुनिया तो चले गए, तू भी मदीना छड़ चले आए यार, मदीने में बेरौनक ना करो, मदीने में वीरान ना करो। बिलाल रब दा वास्ते ही वापस आ जा। बिलाल ने एक जुमला बोले आए, ए अबू बकर मैनू खरीदया तू, मैनू आजाद तू करवाया, मेरी कीमतां तू अदा कीतियां सन, मैनू याद मेरे पैसे तू तारे सन, जे अपनी गुलामी वास्ते मैनू आजाद कीता ही, मैं वापस आ जाना, मैं तेरा गुलाम हां। जे अपनी गुलामी वास्ते मैनू आजाद कराई, वापस आ जाना, मैं तेरा गुलाम हां। ते जे अल्लाह वास्ते आजाद कीता ही, फिर अल्लाह आजाद बंदे आजाद हुंदे ने। मैनू जान देन, मेरा मदीने जी नहीं लगना, जिदे वास्ते मैं मदीने आया ओ सोना मदीने नहीं रहा, मैं मदीने की करना रह के, मैनू चले आ जान दे, मैं नहीं रहना मदीने। जनाब सिद्दीक दी अखियां च आंसू आ गए। बिलाल सोने यार इंज ना कर, मदीना वीरान हो जाएगा, मदीना खाली हो जाएगा। आका टुर गए, सरकारे मदीना चले गए। जिधर गया चिराग नूरानी ते चानन ले गया नाले,
نہیں بلال یار واپس آ جا. اللہ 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 بلال مدینے آ گئے نے. توجہ فرمانا ذرا. اور بلال کو اذان نہیں کہیاں جاندیاں, بلال کو بانگاں نہیں دتیاں جاندیاں. اللہ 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 جے کتے بلال اذان شروع کر دے نے جدوں آواز لفظ آندا ہے اشہد ان محمد رسول اللہ, میرے بلال دیاں ٹائم نکل جاندیاں, میرے بلال دیاں چیخاں نکل جاندیاں, کیونکہ محمد نظر نہیں آ رہے, رحمت کائنات نظر نہیں آ رہے. اللہ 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 آخر ویلا آیا بلال حبشی مدینہ چھڑ کے دمشق چلے گئے, دمشق چلے گئے. اللہ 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 ایک رات ستے نے دمشق کے اندر خواب آئی ہے, بلال حبشی نو خواب آئی میرے کملی والے آقا دا دیدار ہویا ہے. اللہ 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 میرے پاک مدنی تاجدار دا دیدار ہویا. آقا فرماندے بلال کی گل یار میرا مدینہ ہی چھڑ گئے, بلال میرا مدینہ چھڑ گئے, میرے مدینے تیرا جی نہیں لگیا. بلال اے بے رخیاں چنگیاں نہیں, بے وفائیاں چنگیاں نہیں. بلال میرا مدینہ چھڑ گئے, جلدی آ مدینے. صبح ہوئی بلال روندے روندے اٹھے, اکھیاں چ موٹے موٹے آنسو کر رہے نے. گھر والے حیران نے بلال نو کی ہویا. جویں سورج نکلیا اپنے کپڑے تیار کیتے, اپنی پوٹڑی تیار کیتی, کندھے تے رکھے کپڑے, ٹر پیا مسافر مدینے ول. جدو مدینے داخل ہوئے مدینے وال پتا چلے آئے آمنہ آمنہ بلال دا بانگا آ گیا ہے, مسجد نبوی دا مؤذن آ گیا, اے سارا مدینہ امنڈایا. اللہ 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 بلال آ گیا, بلال آ گیا, بلال آ گیا. نبی پاک دا پروانہ آ گیا, نبی پاک دا بانگا آ گیا, رحمت کائنات دا مؤذن آ گیا. رات دا ٹائم ہویا ہے, اے مدینے دے بڑے بڑے لوگ آئے. بلال یار تیری اذان نو ترس گئے ہیں, بلال تیری بانگ نو ترس گیا, دل تیری بانگ نو تیری اذاناں نو ترس گیا. بلال آج اللہ دا واسطہ ہی اپنی پیاری زبان نو ہوا پیاری آواز و اذان سنا دے, جڑی اذان نال کملی والے نو جگاندا سے, جڑی آواز تیری مدینے پاک اندر گونجیا کر دی سی, آج وہ اذان ذرا سنا دے. اللہ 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 بلال رون لپے, یار میرے واسطی گل نہیں ہے, میرے کو اذان کئی نہیں جانی. او میں جدو اشہد ان محمد الرسول اللہ کہنا مینو میرا رسول نظر نہیں آندا, میرا کلیجہ پھٹن ہو جاندے, میں کی کراں میرے کو کئی نہیں جانی. سارے مدینے ٹل لایا, بلال نہ مننے. آخر مدینے والے سکیم سوچی حسن نو لے آؤ, حسین نو لے آؤ, حسن نو لے آؤ, حسین نو لے آؤ. اے نبی دے دو ترن چک کے کھڑاؤن والا بلال, اے نبی دے نواسے نو انگلی لا کے کھڑاؤن والا بلال, اے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے نواسیاں نو سینے لا لا کے لوریاں دین والا بلال. او دی بلال نہیں موڑے گا. حسن حسین نو لے آندا گیا, حسن پیارے آ, حسین پیارے آ, سفارش تے کر دیو نا. اج بلال دی اذان سنو بڑا دل کردا ہے. فجر دی اذان ہوے سناٹا ہوے, سارے مدینے اندر سناٹا ہوے, فجر دی اذان ہوے تے بلال مؤذن ہوے, مزہ آ جائے, مزہ آ جائے. اللہ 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 حسن حسین جی ذرا سفارش تے کرو نا. جناب حسن کریم آئے, بلال پیارے انکار نہ کر. سارا مدینہ ترس گیا تیری اذان نو, سارا شہر ترس گیا تیری اذان سنن واسطے. بچیاں بچے بے قرار تیری اذان واسطے, مرد عورتاں بے قرار تیری اذان واسطے. بلال چل یار اذان کہہ دے. فرمایا حسن و حسین پیارے ہو, تانوں میں موڑ نہیں سکدا, پر یاد رکھو میرے واسطی گل نہیں جے, میرے کو بانگاں کئیاں نہیں جاندیاں, میرے جذبات میرے اعصاب او نہیں رہے, میرے کو ہن جدائی صحیح نہیں جاندی. اللہ اللہ سارے مدینے اندر رولا پہ گیا ہے. بلال نے فجر دی اذان کہنی ہے, بلال نے فجر دی اذان کہنی ہے. سویرے مدینے والے نے بلال دی آواز سننی ہے. اللہ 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 آؤ لوگوں سنو, فجر دا ویلا ہویا ہے. بلال نے اذان کی ہے نا, عورتاں مرد گلیاں چ آ گئے. اللہ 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 ہر اکھ آنسواں نال بھر گئی, ہر ہونٹاں تے سسکیاں تاری ہو گئیاں. او پرانا زمانہ کملی والے دا یاد آ گیا ہے, رحمت کائنات دا زمانہ یاد آ گیا. ہر چھوٹا بھی رو رہا ہے, جوان بھی رو رہا ہے, مرد بھی رو رہا, عورتاں رو رہی ہیں. اللہ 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 میرے
بلال نے بڑی مشکل نال اذان مکمل کی تھی، بڑی مشکل نال اذان مکمل کی تھی، نالے روندے نے نالے فرماندے پیارے میں تینوں پہلے کیا سی نا مینوں مجبور نہ کرو، میرے کولوں بانگاں دتیاں نہیں جاندیاں۔ اللہ اللہ اللہ، اے بلال حبشی رضی اللہ تعالی عنہ، اللہ اللہ، قیامت والا دن ہوئے گا، ساری دنیا دے مؤذناں دا سردار بن کے آئے گا۔ نبی پاک نے فرمایا قیامت والے دن اذاناں کہنے والے، شوق نال اذاناں کہنے والے، ذوق نال ثواب دی نیت نال اذاناں کہنے والے، انہاں دیاں گردناں اللہ اونچیاں کر دے گا، انہاں دا شان اللہ اونچیاں کر دے گا۔ اور قیامت نو جدا اللہ دی جنت نو آن گے، انہاں دی سربراہی اور انہاں دی قیادت کون کرے گا؟ حضرت بلال کرے گا۔ بلال دی قیادت اندر لوگ جنت نو جان گے، اذاناں کہنے والے، اذاناں کہنے والے۔ حضرات ایک بلال ہے جیدہ ایمان تیرے میرے واسطے نمونہ بن گیا، جیدی استقامت تیرے میرے واسطے نمونہ بن گئی، جیدہ کلمہ پڑھنا تیرے میرے واسطے نمونہ بن گیا، جیدہ زہد تقوی تیرے میرے واسطے نمونہ بن گیا۔ اللہ اے سیدنا بلال اور ان جیسے صحابہ دے نقش قدم تے چلا، صحابہ دے نقش قدم تے چلا، صحابہ جیسا ایمان نصیب فرما، صحابہ جیسی جرت نصیب فرما، جنہ نے دعاواں دے بارے کیا ہے میرے مولا سب نے نیک مراداں عطا فرما۔ بھائی حضرت مولانا قاری عبدالصمد معاذ صاحب، اللہ انہاں دی جوانی چ برکت فرمائے۔ انہاں دے چھوٹے بھائی عثمان معاذ پچھلے دنوں فوت ہو گئے، دعا فرمانا اللہ ساڈے ویر عثمان دی قبر جنت دا باغ بنائے، اللہ عثمان غنی دا ساتھ نصیب فرمائے، اور اللہ تعالیٰ انہوں نے اپنے والد گرامی دے نال اللہ نبی پاک دے قیادت اندر جنت دا داخلہ عطا فرمائے، اور جنہ بیماراں نے دعا دے بارے کیا اللہ شفا دے، جنہ فوت شدگان نے کیا اللہ پاک انہوں دی بخشش فرمائے۔ حافظ آباد تو ایک بہن نے فون کیتا ہے میرا بھائی بہت بیمار ہے، دعا کرنا اللہ صحت عطا فرمائے۔ اسی طرح علی پور چٹھا تو، اسی طرح لالا موسیٰ تو ایک فون آیا، اسی طرح UK تو، اسی طرح سعودیہ تو ایک فون آیا، دعا کرنا اللہ یہ دعا کروانے والے، اپیل کرنے والے اللہ من دیاں مراداں عطا فرما، دنیا آخرت دیاں پلائیاں عطا فرما، دنیا آخرت دیاں سرفرازیاں عطا فرما۔ وآخر دعوایا ان الحمدللہ رب العالمین۔